آصف کھوکھر صاحب، ساڈے سوجھوان، ساڈے سماجی ورکر، پاکستان پیپلز پارٹی دے ورکر، میں اوہناں نوں گزارش کرنا کہ اپنے وچار سانجھے کرن۔ بہت شکریہ۔ میں تاں چوہدری منظور صاحب دی سنگت دے وچ رہ کے ایہہ چیزاں سکھنا پیا واں، لیکن اک گل ایہہ آ کہ گل ایہہ ہی ہے کہ جس تسی دھرتی تے رہندے جے، اوسے بولی دا پرچار ہونا چاہیدا ہے۔ اور میں آپدے سینئرز نوں مبارکباد پیش کرنا واں کہ ہمیشہ اس حق سچ دے جیہڑی جدوجہد ہے، ایہناں نے ہمیشہ ہر جگہ تے جا کے ایہدی آواز بلند کیتی ہے۔ تے انشاءاللہ تعالیٰ اردو، انگریزی دے نال نال انج ہی جیویں اج بچیاں نے پنجابی دے وچ نظماں پڑھیاں نیں، ساڈے پنجابی دا بول بالا ہونا چاہیدا ہے۔ فیر ہی بابا بلھے شاہ دے پنجاب نوں پنجاب کہواں گے، بابے وارث شاہ دے پنجاب نوں پنجاب کہواں گے، تے فیر ہی پنجاب دا قد اچا ہووے گا۔ تے میں سلام پیش کرنا اپنی ایہہ سارے اپنے جتنے وی اور سینئرز نیں کہ اوہ اس جدوجہد دے وچ انشاءاللہ تعالیٰ اوہناں نوں کامیابی ہووے گی اور پنجاب دے وچ پنجابی بولی جائے گی۔ بہت شکریہ۔